الاسمد یوم عاشورا جیڑا بندہ 10 محرم نو اکھاں دے وچ نا اسمد سرما پائے گا. کیڑا سرما؟ انڈیا دے یا سعودیہ دے پہاڑاں چوں نکلن والا اسمت سرما. میرے آقا فرماندے نے لم ترمد عینہ ابدا، او دی اکھاں کدی بھی نہیں دکھن گیاں. فرمایا من اغتسل یوم عاشورا لم تمرد مرضا الا مرض الموت، جیڑا 10 محرم نو غسل کرے گا انہوں کوئی بیماری نہیں لگے گی الا مرض الموت، ہاں او بیماری لگے گی جیڑی بیماری نال انہیں دنیا تو جانا ہے. اور فرمایا من وسع علی اہل عیالہ فی النفقۃ یوم عاشوراء وسع اللہ علیہ رزقہ سنۃ کلہ. اور فرمایا جیڑا بندہ، میرے آقا دی حدیث پاک ہے، جیڑا بندہ 10 محرم نو اپنی گھر والے تے کھلا ڈلا خرچ کرے، اللہ پاک سارا سال او دے رزق دے اندر کشادگی عطا فرمائے گا. غنیہ دے اندر امام سفیان ثوری نے فرمایا انا جربناہ فوجد فیہ، فرماندے نے میں 50 سال اس حدیث نے عمل کیتا، 10 محرم نو گھر والے نو کھلا کھلایا ہے، اللہ نے ہر سال میرے رزق دے اندر برکت عطا فرمائی. فرمایا من عاد یوم عاشوراء، جڑا 10 محرم نو کسی مریض دی عیادت کرے، میرے آقا صلی اللہ تعالی وسلم نے فرمایا فَكَأَنَّمَا عَادَ وُلْدُ آدم او کما قال، میرے آقا نے فرمایا ایک بندے دی انہیں تیمارداری کی تھی، اجر لکھیا جائے گا کہ انہیں پوری انسانیت دی تیمارداری کی تھی ہے. اس واسطے اسی سارے نے جڑے چند کام نے انہاں نو 10 محرم والے دن کرنا ہے. اور یاد رکھنا 10 محرم نو غسل کرنا، سرما پانا، کھان دی اندر کھلا خرچ کرنا، انو خوشی دا ذریعہ نہیں بنانا، خوشی دی وجہ تو نہیں کرنا، بلکہ کادے واسطے کرنا؟ میرے آقا نے ارشاد فرمایا ہے، میرے آقا دی حدیث پاک تے عمل کر کے اسی یہ کرنا ہے. اور 10 محرم نو جڑا بندہ روزہ، میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے اس کو پسند فرمایا ہے. فرمایا اگر آئندہ سال میں ہویا تو میں کفار دی انہاں دی مخالفت دی اندر میں 2 روزے رکھاں گا. اس حدیث پاک تے بھی آپ عمل کرنا ہے. اور میرے آقا دی حدیث پاک ہے من سکا شربتن یوم عاشوراء، جڑا بندہ 10 محرم نو کسے نو پانی دا گھٹ پلاوے، جامع شریف پاک کے نہیں سادہ پانی دا ذکر ہے. فرمائے فَكَأَنَّمَا عَاسَ اللَّهُ لَمْ تُرْفَتَ عَيْنٍ، ایک گھٹ پانی دا جڑا کسے نو 10 محرم نو پلائے گا نا، میرے آقا فرماندے نے اللہ دے سارے گناہ معاف کر دے گا، ایک گناہ بھی باقی نہیں بچے گا جڑا انہیں اکھ جھپکن برابر بھی کیتا ہوئے گا. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. جزاکم اللہ تعالی فی الدار.